فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا قد قال اللہ تعالی فی مقام آخر قد افلح من زکاہا وقد خاب من دساہا۔ صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک روز اپنا ایک خواب بیان فرمایا کہ میں نے پل صراط تے دیکھیا کہ میرا ایک امتی پل صراط پار کرن واسطے جدوں پل تو گزر رہا سی، کدی اودے قدم لڑکھڑاندے نے، کدی ڈگمگاندا ہے، قریب سی کہ پل تو نیچے گر جائے، لیکن انہیں جیڑا میرے تے درود پڑھیا سی، درود آیا اور اس دا بازو پکڑ کے اس نو پل پار کرا دیتی۔ گویا میرے آقا کریم نے امت نو اے پیغام دے دیتا کہ صرف دنیا وچ ہی نہیں، قبر وچ ہی نہیں، میرے تے پڑھیا درود پل صراط تے بھی کم آئے گا۔ ذرا محبت نال درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی۔ زینت محفل گل گلشن سادات حضرت پیر سید رحم علی شاہ صاحب زیدہ مجدہ، عالی مرتبت معزز علماء کرام، حاضرین محفل، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ برادر مکرم حضرت علامہ حافظ محمد جمیل سلطانی صاحب نے اس خواہش دا اظہار فرمایا کہ میری اور موڑا گاؤں دے غیور سنی مسلمان، میری مسجد دے نمازی، کمیٹی دے اراکین ایک خواہش رکھدے نے کہ ایک ایسی محفل دا انعقاد کیتا جائے کہ جس دے اندر پیاسی روحاں نو عشق رسول دے جام بھی پلائے جان اور حضور دی امت تک قرآن و حدیث دا پیغام بھی پہنچایا جائے، انہاں نو مقصد میلاد بھی سمجھایا جائے اور غوث اعظم دی تعلیمات تو روشناس بھی کرایا جائے۔ میرے رب کریم نے کرم فرمایا کہ وعدہ مطابق حاضری دی توفیق نصیب ہوئی۔ آپ دے اس علاقہ اور ارد گرد جو علاقے نے انہاں تو تشریف لے آئے، علماء کرام دی زیارت کر کے آپ حضرات دا اے حسین اجتماع دیکھ کے دعا گو ہاں کہ اللہ تعالیٰ آپ دی، میری، علماء کرام دی اس حاضری نو بھی قبول فرمائے، اور جس مقصد واسطے اسی اپنے گھر تو نکل کے رب دے گھر وچ بیٹھے ہاں، اللہ سانو او مقصد پورا کرن دی توفیق عطا فرمائے۔ آپ حضرات نے توجہ فرمانی ہے، میں نے کچھ دیر جو گفتگو کرانگا آپ حضرات دے سامنے، کوشش یہ ہوئے گی کہ با مقصد گفتگو کراں، آقا کریم دا پیغام آپ حضرات تک پہنچے۔ ساڑھے ہاں ادو بڑی خوشی ہوندی ہے کہ جدوں یہ بات سنن وچ ملدی ہے کہ میلاد پہلے نالوں زیادہ ہو رہے ہیں، اور اس مشکل دور وچ بھی میلاد وچ کمی نہیں آئی بلکہ زیادتی ہوئی ہے۔ غریب، موچی، مستری، مزدور اپنی تھوڑی جی دیہاڑی وچوں بھی نہ اپنی خواہشات نو سینے چ دفن کر کے تو تھوڑا جہا پیسہ بچاندا ہے کہ ربیع الاول آئے گا تے سونے دا میلاد کرنا ہے۔ میلاد واسطے لوگ محنت کردے نے، پھر 11ویں شریف بھی ہوندی ہے، اولیاء دے عرس بھی ہوندے نے، عظمت اصحاب پیمبر نو بھی سلام کیتا جاندا ہے، اور اہل بیت دی بارگاہ وچ عقیدت دے پھل بھی پیش کیتے جاندے نے۔
کفر نے بہت زور لگایا سی کہ محافل کم ہون لیکن محفلاں بڑھ رہی نے الحمدللہ. لیکن جو بات میں عرض کرنا چاہنا ہے اس تے تساں نے توجہ رکھنی ہے. لوگ کہندے نے کہ ساڈے علاقے وچ پہلے ایک محفل ہوندی سی، ہن تقریباً پورا ربیع الاول دا مہینہ محفلاں ہوندیاں رہندیاں نے، مساجد دے اندر بھی، گھراں دے اندر بھی، اور پھر خصوصیت دے نال خواتین دی محافل میلاد. کیونکہ شریعت دا علم حاصل نہیں کیتا، اویئرنیس نہیں، تو ثواب دی نیت کر کے اسی بہت کچھ ایسی چیزاں کر جاندے ہاں کہ جس دی شریعت اجازت نہیں دیندی. خواتین دی محافل میلاد ضرور ہونی چاہیے. ایک ایسی نشست ہونی چاہیے کہ بڑی خاتون نو کردار خدیجۃ الکبریٰ بھی دسیا جائے، اور گھر وچ کم کرن والی نو گھر دے اندر جو نظام سنبھال دی ہے اس نو سیرت عائشہ بھی دسی جائے، اور جو بیٹی پرورش پا رہی ہے اس نو سیرت فاطمہ بھی سکھائی جائے. بہت ضروری ہے کہ ایسی نشست ہوئے کہ جس وچ اس گود دا بھی ذکر کیتا جائے جدے چ عبد القادر جیلانی نے لوریاں لیاں نے، اس گود دا بھی ذکر ہوئے کہ جتھے مہر علی شاہ بھی پلے ہے، اور اس غیرت مند ماں دی لوریاں بھی دتیاں دسیاں جان کے جنہیں خادم رضوی جیسا پتر پالیا ہے. تو خواتین دی محافل دا ہونا بہت اچھی بات ہے، لیکن جدوں مائک لگے گا تو پھر شریعت نال ٹکر ہے. جدوں ساؤنڈ لگے گا تو پھر شریعت نال ٹکر ہے، کیونکہ عورت صرف خود عورت نہیں، اس دی آواز بھی عورت ہے. عورت دا معنی ہی ہے پردے والی چیز، عورت دا معنی ہی ہے چھپی ہوئی چیز. تو غیر محرم تک اگر اس دی آواز جائے تو پھر شریعت نال بغاوت ہے، پھر تیرے گھر رحمتاں نہیں اترن گیاں. کیونکہ تاجدار گوڑلا سید نصیر الدین نصیر شاہ کہندے نے ٹکر نہ لے تو دین محمد سے ہوش کر، ٹکر نہ لے تو دین محمد سے ہوش کر. جیڑا میلاد دی محفل وچ نوٹاں دیاں دتھیاں پھد کے نعت خانہ تے پیا سٹدا تے سونے دی انگوٹھی پائیے، ٹکر نہ لے تو دین محمد سے ہوش کر. جیڑا نعرے بوتے لاوے تے مگر فلماں جا کے ویکھے تے داڑھی منا کے تے نبی دی غلامی دا دعویٰ کردہ ہے، ٹکر نہ لے تو دین محمد سے ہوش کر. دوزخ میں چونکتی ہے یہ ٹھوکر لگی ہوئی. تو میں زیادہ اس تے بحث نہیں کردا، ضرور محفلہ مناؤ، خواتین واسطے ہونا چاہیے. ویسے برسبیل تذکرہ ایک بات آ گئی تو کر دیا. عورت کبھی بھی نہیں سکھے گی جب تک سال دیاں محفلہ ہوندیاں رہن گیاں. تیرے گھر دے اندر مزاج ہونا چاہیے. تو روزانہ کوشش کر کے فجر تو بعد ایک رکوع قرآن دا پڑھ کے سنا تے احمد رضا دے پھلاں دی خوشبو والے ترجمے نو بھی سنا دے. اعلیٰ حضرت فاضل بریلی نے جو ترجمہ لکھیا ہے وہ بھی سنا دے. اور اگر اللہ توفیق دے وے تو نور العرفان یا خزائن العرفان رکھ لے، انہاں ترجمہ دا مفہوم بھی پڑھ کے سنا دے، ایک رکوع دا ترجمہ اور تفسیر سنا دے. کیونکہ تیرے گھر اگر روز قرآن پڑھ کے چند گلاں سونے دیاں ہو گئیاں تے دن دا آغاز ہی نبی دے میلاد نال ہو جائے گا. تو اس وچ تیرے گھر دی بیٹی بھی ہوئے گی تے بیوی بھی ہوئے گی تے تیرے پتر بھی ہون گے تے تیرے گھر دے ہر بندے نو پتا چل جائے گا صبح دا آغاز ٹی وی دے گانیاں نال نہیں ہوندا، محمد تے درود پڑھن نال کیتا جاندا ہے. تو ایک بہت اچھا سسٹم ہوئے گا. تو سالانہ محافل ضرور کرو، اچھی عالمہ نو بلایا جائے، خواتین تک پیغام دین پہنچے، لیکن ایسی محفل ہوئے کہ جس دے اندر انہاں دے مسائل دی نشست رکھی جائے، عورتاں نو طہارت دے مسائل تو آگاہ کیتا جائے،
عورتاں دے طہارت دے مسائل تے بعد وچ نے جو مسجداں تے بازاراں وچ میلاد مناندے نے انہاں غریباں نو طہارت دے مسائل نہیں دسے گئے، وضو دا طریقہ نہیں دسیا گیا۔ کیوں؟ اساں اس روحانی میڈیکل کیمپ وچ جاہل ڈاکٹر لے آ کے بٹھاندے رہے، اسی کہندے ساں کڑویاں دوائیاں نہیں، سانو میٹھے میٹھے شعر سنا دیو، سانو میٹھیاں میٹھیاں باتاں سنا دیو، لیکن یاد رکھو تیرے اندر دا مرض، تیرے اندر چھپیا شیطان، تیرے اندر شیطان دے حملے والی جو چیزاں نے وہ اس وقت تک نہیں نکلن گیاں جب تک تو میاں محمد نو چھوڑ کے تے حضرت محمد دیاں حدیثاں وال نہیں آئے گا، اور جب تک تو شریعت دا پیغام نہیں سنے گا۔ خیر بات لمبی نہ ہو جائے، میں اسی جگہ تے اس بات دی طرفوں آپ نو واپس لے کے آنا ہے کہ جو میں نے ابتدا کیتی سی کہ لوگ کہندے نے کہ محافلاں ہن پورے علاقے وچ ہوندیاں نے، گھراں وچ ہوندیاں نے، اور پھر لوگ دسدے نے تے خوشی ہوندی ہے کہ پہلے ایک دیگ ہوندی سی ہن 10 دیگاں پکدیاں نے۔ یہ مطلب ہے کہ آن والے کھان والے بڑھ گئے۔ یہ الگ بات ہے کہ سنن دے وقت 4 بندے سن تے دیگاں کھلیاں تے 500 آ گئے، یہ الگ بات ہے۔ اور میرا اپنا ذہن ہے وے کہ میلاد وچ لنگر نہیں ہونا چاہیے۔ کیوں؟ کیونکہ لنگر دے لالچ وچ تے اے تے جا کے مرزیاں دے یاراں دے بھی جلسے کامیاب کرے ہوندے نے، جتھے دسیا جائے با ایک پلیٹ بریانی ہے تے بوٹیاں 3 پلیٹاں دیاں اساں وچ پائیاں ہویاں نے، تے پھر تے اے اپنیاں گھروں عورتاں بھی لے کے جاندے نے، چلو کوئی گل نہیں تھوڑی دیر عورت نچ لوے گی تے اسی اوتھے بہ کے بریانی کھا لواں گے۔ محفل میلاد وچ لنگر نہیں رکھو۔ کیوں؟ وہ کوئی تے ایسا تانوں نظر آوے جیڑا لنگر پیچھے نہیں آیا، ودھا دے مکھڑے دا ذکر سنن واسطے آیا۔ تسی دیکھ لو جلسیاں تے جدوں لنگر ہوندے نے، عرساں تے لنگر ہوندے نے، تو ایصال ثواب دی محفل تے قرآن پڑھن دا وقت سی تے علاقے دے 2 بندے بیٹھے نے، باقی مدرسے دے بچے، کیونکہ انہاں دی بھی مجبوری ہے، انہاں دی بھی مجبوری ہے۔ میں اس بات دے بھی خلاف ہاں کہ مدارس دے بچے مدرسے چ بہ کے پڑھن، لوگاں دے گھراں وچ نہ جان۔ مدرسے دے بچے نو چھابا دے کے تے باہر گلی چ نہیں کھڑا کرنا، چندے دا بکسا دے کے تے انہوں پھرانا نہیں، کیونکہ مدرسے وچ بچہ تاں پایا گیا ہے کہ غیرت مند بنے، اور اتھے منگتا بنایا جا رہے ہیں۔ اور کدرے چودھری دی بخشش واسطے کیا چودھری جس اولاد واسطے مربع بنا کے گیا ہے اس اولاد نو اتنا بھی قرآن نہیں آندا بابے واسطے ختم کر سکن؟ سوال اے نہیں کہ دعا دے وقت بچیاں اور علماء اور مدارس بچوں آئے ختم کتنے سن، سوال اے ہے پتر نے بھی کچھ پڑھیا کہ نہیں پڑھیا۔ یہ بہت ساریاں چیزاں نے جو درد دل ہے، مگر اگر میں اس نو تفصیلاً بیان کیتا تو وقت بہت زیادہ چاہیے ہے۔ میں پھر وہی بات کہ جس دا میں آغاز کیتا سی کہ لوگ کہندے نے دیگاں بھی بڑھ گئیاں۔ میں آج دن نو کلر کہار بیان سی، پھر مغرب تو بعد میں نے گرجا روڈ تے بیان کیتا، اور اس وقت تواڈے سامنے ہاں میں گرجا روڈ تو اتر کے گرجا گاؤں دی طرف جا رہے آساں، تو رستے ایک جگہ تے بورڈ لگا سی بہت بڑا قد آدم کسی محفل دا، اور بورڈ تے نیچے لکھیا ہویا سی کہ قرآن اندازی وچ 12 موبائل تقسیم کیتے جانے۔ او یار اتنا نازک وقت آ گیا کہ حضور دے میلاد واسطے بھی بندیاں نو لالچ دے کے بلانا پیرا جا رہے ہیں۔ کدرے جہیز فنڈ دا لالچ، کدرے عمرے دے ٹکٹاں دا لالچ۔ او بندہ کہندا مولوی جی دعا کریو میں چلے آج محفل تے عمرے دا ٹکٹ نکل آوے، تے جتنا اتھے جا کے لالچ واسطے گیا ہے 4 دن تہجد دے وقت درود پڑھ کملی والا آپے تنو بلا لوے گا۔ میلاد واسطے لالچ لے کے نہیں جانا، میلاد واسطے صرف میلاد والے واسطے جانا، کیونکہ جدو میلاد والے دی مرضی ہو گئی نا تے تیرے کول پیسہ نہیں، انتظام سائیں آپے کر دیں گے۔
تو جدوں انہاں دی نظر ہو جائے گی تو انتظام ہو جائے گا. تو موبائل بھی اج کل دیتے جا رہے ہیں, قرآن اندازی کسی جگہ تے موٹر سائیکل بھی دیتے گئے, کیونکہ میں مسافر ہاں, پورا پاکستان پھردا ہے, کدی کسے لالچ بھی لوگاں نو بلایا جاندا ہے, کدی جہیز فنڈ دے لالچ بھی بلایا جاندا ہے. موڑا گاؤں والے ہو, میں اتنی جو تفصیل اور تمہید آپ حضرات دے سامنے رکھی ہے, یعنی محفلاں دا مزاج بڑھ گیا, سجاوٹ دا مزاج بڑھ گیا, لائٹنگ دا مزاج بڑھ گیا, عمرے دے ٹکٹاں دی تعداد بڑھ گئی. اجے تک جو میں نے سنے ہیں ساڈے پاکستان وچ ایک محفل وچ 112 عمرے دے ٹکٹ رکھے گئے, جو سب تو زیادہ تعداد میں نے سنی ہے اور اشتہار پڑھے ہے کہ 112, ورنہ 40 عمرے دے ٹکٹ, 60 عمرے دے ٹکٹ, 100 عمرے دے ٹکٹ, 90 عمرے دے ٹکٹ, یہ تو عام جگہ تے اشتہاراں وچ ملدے نے. تو عمرے دے ٹکٹ بھی بڑھ گئے, لنگر بھی بڑھ گئے, نعرے لگان والے بھی بڑھ گئے. پہلے ایک نعت خان ہن 10 نعت خان, پہلے ایک خطیب ہن 4 خطیب آن لگ پے. محفل دا دورانیہ بڑھ گیا, عمرے دے ٹکٹ بڑھ گئے, موبائل انعام والے بڑھ گئے, سجاوٹ بڑھ گئی, اسٹیج بڑھ گئے, جلوس بڑھ گئے. سوال اے ہے سب کچھ بڑھ گئے, نمازی کیوں گھٹ گئے؟ میلاد دا مقصد موبائل ہاتھ وچ دینا نہیں سی, سجدے دی لذت دینا سی. میلاد دا مقصد بندے نو لنگر کھلانا نہیں سی, بندے دا دل منور کرنا سی. 3 دن دا بھکھا بھی ہوئے مگر خنجر تھلے بھی سجدہ نہیں رکنا چاہیے دا, اے میلاد دا مقصد سی. پھر میں سوال کر رہے ہیں کہ آخر نمازی کیوں گھٹ گئے؟ علماء کرام ارد گرد تو تشریف لے آئے, شفقت فرمائی, جمیل سلطانی صاحب نے دعوت دیتی, انہاں دی دعوت تے بھی آئے, مجھ گناہگار دی حوصلہ افزائی فرمان بھی آئے, شفقت فرما رہے نے. باقی جو سامنے مجمع بیٹھا ہے, میں سارا تو نہیں کہندا, لیکن 80% اسی گاؤں ہے, ہو سکتا ہے 90% اسی گاؤں دا ہوئے. علماء ارد گرد تو تشریف لے آئے, اویس بھائی ساؤنڈ لے کے پڑیال تو آئے, میں راول پنڈی تو آیا, میرا بھائی چھوٹا میرے نال آیا, اسی 2 بندے آئے. باقی 70% کم از کم اسی گاؤں ہے. تو آپ محفل وچ کیوں آئے؟ ثواب ملتا ہے اسی واسطے, اللہ راضی ہوندا ہے اسی واسطے, رسول راضی ہوندے نے اسی واسطے. مگر کسی حدیث وچ اے نہیں ملدا, با حضور فرماندے نے کہ میلاد دی محفل وچ جاؤ گے تو میں راضی ہوں گا. مگر اے ملدا ہے جو الت قرۃ عینی فی الصلاۃ, آقا فرماندے نے تواڈے سجدے ہوندے رہن گے, میریاں اکھاں ٹھردیاں رہن گیاں, میریاں اکھاں نو ٹھنڈک پہنچدی رہے گی. اگر تینوں اس بات نے میلاد وچ لے آندا ہے کہ نبی راضی ہو جان, تے عشاء دی نماز وچ کیوں نہیں آیا, فجر دے مصلے تے کیوں نہیں آیا؟ اگر تینوں نبی دا راضی کرنا مقصد ہوندا, تیرے گھر تہجد دا مصلا بھی وچھدا, میں ادھی راتی بھی نبی نو راضی نہ کر لواں. تو حضرات گرامی, سوال پھر اپنی جگہ تے, ہر چیز بڑھ گئی, نمازی کٹ گئے, قرآن دے کاری بھی کٹ گئے. اس کاری تو مراد پڑھن والے, پڑھان والے نہیں, پڑھن والے. پڑھان والے تے بڑھ گئے. اسپتال وچ نا کدی کدی کیا جاندا ہے جی ڈاکٹر تھوڑے نے, ڈاکٹر تھوڑے نے, اسپتال زیادہ نے. رمضان آوے تے مسجداں تھوڑ جاندیاں نے, قرآن دے کاری بہتے نکل آتے ہیں. ادا مطلب ہے میڈیکل جو کالج ہے او مقدار اور جو ریکوائرمنٹیں پوری نہیں کر رہا, لیکن مدارس پوری کر رہے ہیں, بلکہ زیادہ پیدا کر رہے ہیں قرآن دے حافظ.
جو قاری میں کہہ رہے ہیں وہ عام لوگا یعنی پڑھنے والا، قرآن پڑھنے والا۔ جو بزرگ تشریف فرمان نے میری بات نو سمجھن گے، اج تو 20 سال پہلے چلے جاؤ تو جدوں مسجد وچ فجر دے وقت مؤذن آزان دین واسطے داخل ہوندا سی تے 5-7 بندے مسجد دی صفاں تے بیٹھے ہوندے سن، کیوں؟ اے تہجد پڑھ کے ہن درود پہ پڑھ دے۔ ہر علاقے دی مسجد وچ نہ کوئی بندہ ہوندا سی جیڑا تہجد دے سجدے رب دے گھر وچ جا کے دیندا سی۔ پھر فجر پڑھ کے لوگ جدوں اپنے گھر ول جاندے سن، اگر گراں دے دوجے کونے تے گھر ہے تو جس گھر دے قریب تو گزردے سن اندروں قرآن دی تلاوت دی آواز آتی سی۔ اج تلاش کرو او گھر جتھے فجر تو بعد قرآن پڑھیا جا رہا ہو، اج تلاش کرو او مسجد کے جتھے فجر واسطے جاؤ تے اگے تہجد دے نمازی بیٹھے ہوں۔ آخر یہ معاملات کیوں خراب ہوئے؟ آج جھوٹ دی لذت تو ہے مگر درود پڑھن دی لذت نصیب نہیں۔ آج کنا نو غیبت دے چسکے تو ہے نے، سیاست دیاں باتاں سنن دا چسکا تو ہے، لیکن کدرے سپیشل اس وجہ تو محفل وچ نہیں گئے کہ آج حضور دیاں 4 گلاں نہ سن لئیے۔ من سبا نبیًا فاقتلوہ، من سبا نبیًا فاقتلوہ، جو نبی نو گالی دے وے او دا دھرتی تے رہن دا کوئی حق نہیں ہے۔ پھر تو دیکھ دا تیرے کرو مائیکل جیکسن دے چان والے نہ نکل دے، ممتاز قادری دے چان والے نکل دے، علم و دین شہید دے چان والے نکل دے۔ کاش تو تربیت کردہ، کاش تو اولاد نو یورپ دی غلامی دی بجائے مصطفیٰ دی غلامی دا درس دیندہ، کاش تو اولاد نو شیکسپیئر پڑھان دی بجائے کردار صدیقی پڑھاندہ، کاش تو اولاد نو مسٹر چپس دے مضمون دی بجائے فاروق اعظم دے مضمون پڑھاندہ، کاش تو اپنی اولاد نو ہٹلر دے ظلم دے قصے نہ سناندہ، عمر دے عدل دے قصے سناندہ، کاش تو اپنی اولاد نو ہر کلید دی تلوار دا کمال نہ دسدا، علی دی ذوالفقار دا کمال دسدا۔ کیونکہ جدوں تربیت کیتی جائے گی، تربیت دے انداز ہوندے نے، تربیت اس انداز۔ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے ایک شاگرد جدوں علم دین حاصل کیتا، کافی عرصہ پڑھ دے رہے تو جان تو پہلے کہندے نے حضور میں دین پڑھ لیا ہے، ان میں اپنے علاقے جا کے کم کرانگا، لوگاں نو تبلیغ کرانگا، میں نو کوئی نصیحت کرو، دین میں سکھ لیا، میں نو کوئی نصیحت کرو۔ تو آپ نے فرمایا بیٹا میری نصیحت پلے بن لے، تو لوگاں نو جا کے تبلیغ کرنی ہے تے میری گل یاد رکھی، لوگاں نو تبلیغ کردیاں تیری زبان گھٹ بولے، تیرا عمل بوتا بولے، تو زبان نال گھٹ دسی ہنج بڑھو، تو عمل نال دسی ہنج بڑھو۔ تیری زبان تے سچ آئے گا تے تیرے چاہن والے بھی سچ بولن گے، تیری اکھاں وچ حیا آئے گا تو تیرے چاہن والے بھی حیادار ہو جان گے۔ امام رومی لکھ دے نے کہ کسی درویش دے کول بندہ مرید ہویا، پھر خدمت کردہ رہا، ایک وقت آیا کہ جدوں خدمت قبول ہو گئی تو آپ نے خلافت دے دیتی۔ ہن تے عجیب مزاج ہے نا، لوگاں نو کیا جاندا ہے 10 بندے مرید کرا دیو تے خلافت دے دیاں گے۔ ہن تے بڑا عجیب جہا مزاج ہے۔ میں
عجیب جے مسائل نے. بلے شاہ کہندے نے سچ آکھاں تے بامبڑ بلدے نے. بڑے عجیب جے مسائل نے. لیکن بس اتنا یاد رکھو کہ ہن پیر صرف غیرت مند چاہیے. اس موجودہ دور وچ نہ بے غیرت لوگاں دی لوڑ نہیں. سانو وہ بندہ ہن نہیں چاہیے جیڑا پراڈو تو اترے تے اودے وچ جرت نہ ہووے. بندہ وہ چاہیے جیڑا ویل چیئر تے بیٹھا ہووے تے کفر دی اکھ وچ اکھ پا سکے. ہن ایک ضرورت ہے سانو تربیت دی. علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میرے کولو کسے پوچھیا سی با اے نبی نال اتنا عشق کر دے ہو کتھوں لبا؟ فرمایا ماں کولو. کیونکہ الام مدرسۃ، ماں ایک یونیورسٹی ہوندی ہے. اور بڑے بڑے دانشور اور بڑے بڑے صوفیاء تمام نے مل کے ایک بات جو کیتی او دا نچوڑے وے کہ ماں سکول وچ الف انار بھی نہ پڑھیا ہوئے مگر پتر واسطے یونیورسٹی ہوندی ہے. ماں تربیت نہ کرے نا تو دولت دے باوجود بھی دھی واسطے دوپٹہ نہیں خرید سکتی. تے ماں تربیت کرے تے پاویں پاٹیا ہوئے پر غریب دے سر تے دوپٹہ ضرور نظر آئے گا. تو آپ فرماندے نے مینوں ماں کولو عشق رسول دا سبق ملے ہے. فرماندے نے میری ماں کوئی بہت پڑھی لکھی نہیں سی، بس قرآن پڑھ سکتی سی، گھر دے معاملات سنبھال دی سی. حضرت پھر تانوں کس طرح عشق رسول دا سبق ملیا؟ فرماندے نے میری ماں دی ایک عادت سی، میں جدوں دی ہوش سنبھالی میں ایک لفظ ماں کولو ماں دی آخری زندگی دے لمحات تک سندا رہیا. میری ماں ہر وقت کہندی سی میں صدقے یا رسول اللہ. آٹا گنن واسطے ہر مکی تے کہندی سی میں صدقے یا رسول اللہ. میں رونا مینوں دودھ پلاندی سی تے نہ یہی کہندی سی میں صدقے یا رسول اللہ. مینوں بھوک لگدی سی تے نوالے منہ چ پاندی سی کہندی سی میں صدقے یا رسول اللہ. پھر بڑھاپا آ گیا تے جدوں گوڈے گٹے درد کرن لگ پے تے کوئی تے اٹھدا تے پیڑ ہوے ہائے کردا. میری ماں درد دے بعد بھی کہندی سی میں صدقے یا رسول اللہ. یا رسول اللہ تواڈے تے صدقے. کہندے نے اتنا ماں کولو یا رسول اللہ صدقے دا سبق سنے ہیں میرا تے بچپن تو ہی دل کر پیا سی ہن وقت آوے میں بھی رسول تو صدقے ہو جاواں. کاش سانو بھی یہ سبق مل جاندا، کاش سانو بھی دسیا جاندا اسی یورپ دے نوکر نہیں کملی والے دے نوکر. کاش اسی بھی اپنی اولاد نو دس دیندے ساڈا رزق واشنگٹن دی گلیاں چوں نہیں آندا مدینے دے پرنور بازاراں وچوں آندا ہے. کاش اسی اپنی اولاد نو حدیث سنا دیندے. حضور فرماندے نے واللہ یعطی وانا قاسم، رب دیندا تے ونڈن والا میں ہاں. پھر جدوں یہ بات تربیت وچ آ جاندی تیرا بچہ رزق ڈھونڈن کدی امریکہ دا سفر نہ کردا، یورپ نہ جاندا، ڈنکیاں لگا کے نہ جاندا، بلکہ کہندا آقا کرم کر دیو، مہربانی کر دیو، اپنے ٹکڑے عطا کر دیو. کیوں تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا. میرے پائیو رزق تے کسے دا بند نہیں ہوندا. بس اولاد نو اتنا دس دے جدوں بھی ملے جتنا بھی ملے بس گل کملی والے نال کرنی ہے. آقا بڑی مہربانی نظام پیا چلدا ہے کملی والیا کرم کیتا جے، بڑی مہربانی عطا کر دتا جے. رب دی بارگاہ چ دعا کر دیو تواڈے صدقے پیا ملدا ہے. آقا سدا وسدا روے تیرا دوارا یا جتھے ہوندا غریباں دا گزارا.
बचपन विच तरबियत करो। आओ तुहानू मैं तरबियत का एक मंजर दिखावां। मस्जिद नबवी है, सदके दी खजूरां दा ढेर लगा होया है। खेलदे खेलदे इमाम हसन रदी अल्लाह तआला अन्हु मस्जिद नबवी च आए। हुजूर दी गोद विच बैठन तो पहले जल्दी नाल एक खजूर चुक के मुंह च पाई। मेरे आका ने जल्दी नाल ना अपनी मुबारक उंगली दे नाल मुंह विचों खजूर निकाल के ढेर के रख के फरमाया, बेटा सैयद सदका नहीं खाता। तेरी भैन तरसदी मर गई कि मेरा भाई वो जिस हक ते डाका मार के बैठा है ना उहदे चों एक मरला ही दे देवे, मगर तू डाके मार के बैठा रहा। जद तू डाके दा सबक दिता, कब्जा करन दा सबक दिता, हक मारन दा सबक दिता, ते जिहड़ी तेरे दिल दी रानी बेटी है ना, कल तेरा पुत्र उहदे हक ते भी डाका मारेगा। इस वास्ते कि तू तरबियत नहीं की। फिर दूसरी तरबियत है मस्जिद दे अंदर रोजाना जिन्हां नाल मुलाकात करते हो वो आलमे दीन या जो महाफल ते आंदे ने, क्योंकि स्कूल सिस्टम दे अंदर उस्ताद रोजाना पढ़ाता है, लेकिन कदी कदी कोई बड़ा स्कॉलर बुला लिता जाता है कि जो दर्स देंदा है। जिस तरह साढ़े हाँ यूनिवर्सिटियां में अक्सर कासिम शाह साहब जाके देंदे ने, दर्स देंदे ने, तसव्वुफ नाल भी उन्हां दा ताल्लुक है, अच्छी बात करते हैं। तो उलमा, असातिज़ा, मशाइख जो साल बाद किसी महफल ते बयान वास्ते आंदे ने, समझ लो कि बुला लिता जाता है, बस साड़ियां ते रोज सुनते हैं। ये दूसरी जगह तो बुला ये हो सकता है जो साड़ी जुबान नाल नहीं समझ रहे उन्हां दी जुबान नाल समझ जान, क्योंकि मेहमान की इज्जत होंदी है, कदर होंदी है। 5 वक्त अव्वल तो साड़ी कौम का एक मिजाज बने। मैं सरगोदे के करीब एक जगह देहात ते गया, मैं रब के घर में बैठा, सच्ची गल दस रहा। मौलवी साहब मैनू कहन लगे कि हजरत मेरा ये जो पिंड जिथे मैं इमामत कराना है बहुत अच्छे लोग ने, दाने भी मैनू ना कोई तकरीबन 100 मन तो ज्यादा साल तो बाद देंदे ने, 70 मन मैनू मूंजी देंदे ने, हर रोज 3-4 किलो दुध मैनू मुफ्त दे देंदे ने, सब्जी वगैरह मामलात। कसाई जो गाँव है वो हफ्ते च एक बारी मैनू गोश्त भी 1.5-2 किलो मुफ्त दे देंदा। लेकिन ये नमाज वास्ते नहीं आते, ते तुसी इन्हां नू नमाज दा कहो। मैं आखिया तुसां कदी नहीं आखिया। हस के कहन लगे मैं 3-4 वारी जुम्मे ते बड़ा आखिया ब नमाज वास्ते आए करो, दसिया, ते मैनू जुम्मे तो बाद कहंदे ने मौलवी जे दाने असां देने ने ते नमाज भी असां ही पढ़नी है। लोग समझते ने ब असीं तावन कर रहे की मौजूदगी। तुहानू एक गल दसना चाहना है कि बेऐब जानवर लेना होवे ना ते कमाई भी बेऐब होनी चाहिए। जिन्हें भैन दा हक मार के दौलत बनाई है ना, वो जितना मर्जी बेऐब जानवर लै लवे उहदा कबूल नहीं होगा। जिहड़ा रिश्वत लैके बैंक बैलेंस बनाया ना, वो भावें 5000 उठ भी लैके कुर्बान करे नहीं होगा, क्योंकि कमाई बेऐब नहीं, वो ऐब वाली है। असी क्योंकि अपनी तबीयत दे जनाजा निकले तो हर बंदा कहता जी मैनू भी कंधा देने का मौका मिल जाए, मैनू भी कंधा। मैं उलमा की मौजूदगी बड़ी जिम्मेदारी नाल कह रहे हैं, जनाजे नू कंधा देने नाल जितना सवाब लभदा है ना, जिंदे नू सहारा देने नाल इस नालों 1000 गुना ज्यादा सवाब लभदा है। बंदा मर जाए तो पहली रोटी ते बिरादरी विच भेड़ शुरू हो जाते हैं, फिर जुमरातां दियां रोटियां ते फिर कुल दी रोटी ते चेलम दी रोटी ते बिरादरी भिड़दी है। कहंदा मैं रोटी देनी है।
دوجا کہندا ہے میں دینی ہے، ایک کہندا ہے میرا حق بندا ہے، دوجا کہندا ہے میرا حق بندا ہے۔ سوال یہ ہے مرن تو بعد روٹی دا تیرا حق بنیا، جدوں غریب کول پیسے دوائی دے نہیں سن ادوں تیرا حق کیوں نہیں بنیا؟ اسی کیونکہ اپنی طبیعت دے لوگ بن چکے ہیں۔ تو حضرات گرامی دین سمجھاں گے تو پھر سمجھ آئے گا۔ اکبر الہ آبادی ایک شاعر ہویا ہے تے بڑا بے باک شاعر ہویا ہے۔ او دا ایک شعر اکثر امیر المجاہدین پڑھ دے سن، رقیبوں نے رپٹ لکھوائی ہے جا جا کے تھانے میں کہ اکبر نام لیتا ہے خدا کا اس زمانے میں۔ او دے دور وچ نہ کوئی آفیسر سی تے تنخواہ تے پوری گئی سی، لیکن اتو کمائی بڑی سی، انہیں ایک بہت بڑی کوٹھی بنائی تے بڑے بڑے شعراء نو دعوت دیتی، بڑے بڑے لوگ آئے تے شعراء پھر قصیدے لکھ کے لے گئے۔ اکبر الہ آبادی نے کوئی قصیدہ لکھیا نہیں، ویسے دعوت بھی چلا گیا، دعوت سی، ساریاں قصیدے پڑھے، بڑیاں کوٹھی دیاں تعریفاں کیتیاں، تو انہیں کہا تسی تو بہت بڑے شاعر ہو، تسی بھی کوئی 2-4 مصرے کہہ دیو، تو انہیں کہا باقیاں کہہ دیتے ہیں بس ٹھیک ہے، انہیں کہا نہیں تسی لازمی کہو۔ تو اکبر الہ آبادی نے فی البدی ایک ربائی کہی، انہیں پڑھیا یہ کوٹھی جو تم کو نظر آ رہی ہے یہ اپنی بڑائی پہ اترا رہی ہے، اگر اس کے گملے کے پھولوں کو سونگو تو خون غریباں کی بو آ رہی ہے، اگر اس کے گملے کے پھولوں کو سونگو تو خون غریباں کی بو آ رہی ہے۔ تو گڈی لے کے نا جتی بنن دی بجائے وچ قرآن دا ختم کر دیندا تے روز گڈی سٹارٹ کر کے وچ سورہ فاتحہ پڑھ دیندا تے دنیا ساری نظراں لے کے بہ جاندی نہیں سی لگنی، کیونکہ ہن رب دے قرآن دے حصار وچ آ گیا ہے۔ تو کالی ہانڈی دی بجائے روزانہ سورہ بقرہ دیاں 2-4 آیتاں پڑھ دیندا، گھر وچ بیٹھ کے روز قرآن پڑھدا۔ حضور فرماندے نے جتھے قرآن پڑھیا جائے نہ جن وڑدا ہے، نہ شیطان وڑدا ہے، نہ جادوگر دا جادو وڑ سکدا ہے۔ تو وہ رسم سی کہ بچے ہوتے نا ہانڈی پٹھی کر دیندے سن۔ جدوں حضور دی ولادت ہوئی اور آقا کریم تو پیدا ہوئے، ناڑا کٹیا ہویا سی، غسل دتا ہویا سی، کنگی ہوئی سی، سرمے لگے سن، خوشبوواں آ رہیاں سن، ختنہ مبارک ہویا سی۔ آقا کریم نو تے رب نے بالکل تیار کر کے بھیجیا سی۔ کوئی یہ نہ آکھے با میرا احسان ہے میں کنگی کر دی رہیاں، کوئی یہ نہ آکھے میرا احسان ہے میں سرما لاندی رہیاں۔ کتاباں چ علماء لکھدے نے حضور جدوں صبح سو کے اٹھ دے سن تے اکھاں صاف ہوندیاں سن، تازے سرمے لگے ہوندے سن۔ آقا کریم نو تازے سرمے لگے ہوندے سن تے اکھاں صاف ہوندیاں سن، گڈاں وغیرہ کوئی چیز نہیں سی ہوندی۔ کیوں؟ خلقتا مبرأ من کل عیب کأنک قد خلقتا کما تشاء۔ اللہ نے یار بنائے ہی ایسا ہے کہ ہر قسم دیاں خوبیاں محبوب وچ رکھ دتیاں۔ رب نے کوئی عیب محبوب وچ نہیں آن دیتا، تے جیڑا یار وچ عیب نہیں آن دیندا وہ عیب والا بندہ یار دا صحابی بھی نہیں سی بنن دیندا۔ جی ابو بکر آیا تے وہ بھی شان والا، جی امیر معاویہ آیا تے وہ بھی شان والا آیا۔ جس نبی دے جسم تے مکھی رب نہ بہن دے وے، اس نبی دے یاراں وچ کتنے ستھرے لوگ آئے ہون گے۔ اللہ اکبر کبیرہ۔ تو خیر جو بات میں عرض کر رہا سی، حضور تے بنا وہ ہانڈی رکھی گئی۔ حضور نے صرف انگلی دا اشارہ کر کے چن نہیں توڑیا، پہلے دن ہانڈی بھی توڑ کے دسیا یہی رسمہ تے میں ختم کرنا آیا۔ ہانڈی رکھ دے گئے تے وہ ٹوٹ گئی، 2 ٹکڑے ہو گئی۔ ایک لمحے واسطے بھی حضور تے وہ ہانڈی نہیں رکھی، بس وہ رکھ دے گئے تے ٹوٹ گئی۔ کیوں؟ میں ایک سبق دین نہیں آیا، میں رب دے سبق پڑھانا ہے۔ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ۔
اس معاشرے دے اندر جتھے تھی دفن ہوندی سی نبی نے تعلیم دیتی بیٹی باپ دے دل دی رانی بن گئی اس معاشرے دے اندر ماں وکدی سی نبی نے اتنیاں عزتاں دتیاں ماں دے قدماں تھلے جنت رکھی باپ نو جنت دا دروازہ بنایا ہر برائی کو دیا دیس نکالا جس نے آدمیت کو نئی طرز پہ ڈالا جس نے ڈگمگاتے ہوئے انسان کو سنبھالا جس نے کر دیا مشرق و مغرب میں اجالا جس نے اسی انسان کو محبوب خدا کہتے ہیں نام سنتے ہیں تو سب صلی اللہ کہتے ہیں وقت تے بہت زیادہ ہو گیا پر جمیل سلطانی صاحب نے ایک واقعہ دا حکم دیتا ہے چلو مضمون بھی اسی سمت آ گیا ہے تو میں عرض کر دینا ہے بس ایک واقعہ عرض کرنا ہے اور تساں نے غور کرنا ہے کہ حضور دی اصل جو آمد اور میلاد ہے اس تو بعد کی تبدیلی آئی اور اسی سالاں دا میلاد منا کے کتنے تبدیل ہوئے حاتم تائی دا نام تو آپ سب نے سنیا ہوئے گا سخاوت دے جدوں بھی قصے ہوندے نے تو کہانیاں وچ حاتم تائی دا ذکر ضرور کیتا جاندا ہے اہل علم نے اور حضور دی سیرت لکھن والے بعض علماء نے بھی جدوں حضور تو پہلے جو واقعات لکھے نے اتھے کچھ جو برائیاں دا ذکر کیتا ہے عرب اور دیگر معاملات وچ لوگاں وچ جو برائیاں سن اتھے سخاوت دا ذکر کردیاں حاتم تائی نو بھی کوٹ کیتا ہے حاتم تائی حضور دا زمانہ نہیں پا سکیا آقا دی بیست تو پہلے حاتم تائی مر گیا سی مدینہ پاک دی زندگی وچ پھر جدوں جہاد دا حکم مل گیا جب تک امن نال رہن دا حکم سی تو امن سی اور جدوں حکم آیا کہ ہن نہیں فقتلو تو پھر ابو بکر صدیق نے بھی تلوار پکڑی تے عمر نے بھی پکڑی پھر جدوں ذوالفقار حیدری لہرائی گئی نا تو ہر میدان وچ کفر نو گاجر مولی دی طرح کٹیا پھر او تلوار کدرے دستے حسین وچ نظر آئی تے کدرے صلاح الدین ایوبی نے پکڑی کدرے محمود غزنوی نے بھی پکڑی جو امریکہ امن دے درس دیندہ ہے پچھلے 30 سالاں تو لگاتار جنگ پیا کرتا ہے کدی کدرے جنگ تقریباً 10 لاکھ تو زیادہ امریکہ اور دے اتحادیاں نے پچھلے 30 سالاں وچ بندے مارے نے فلسطین وچ ان کی ہو رہے ہیں یہ سارا یہودی تے عیسائی مل کے کر رہے ہیں اور امن دا سانو کیا جاتا ہے کتنے ہندو رہ رہے ہیں پاکستان وچ کتنے عیسائی رہ رہے ہیں کدی اساں نے کسے دے نال کوئی بات کیتی اپنے مذہبی معاملات کردے نے کوئی روکن والا نہیں لیکن جدوں مصطفیٰ دی عزت تے باری آوے گی تو قرآن وچوں فقتلو لے کے اگے ہو لانا پوے گا من سب نبیًا فقتلوہ کیونکہ او بندہ دھرتی دے رہن تے حق ہی نہیں رکھدا کہ جو نبی دی توہین کر جائے اللہ اکبر تو جدوں جہاد دے سلسلے شروع ہوئے تو بہت سارے معاملات بڑے بڑے عظیم واقعات ملتے ہیں کہ دوران جنگ بھی حضور نے اپنے غلاماں نو کی سبق دیتے فرمایا کسی نے ہتھے تے ہاتھ نہیں اٹھانا عورت تے ہاتھ نہیں اٹھانا بچے تے ہاتھ نہیں اٹھانا جو تلوار سٹ دے وے جو جنگ تو پیچھے ہٹ جائے فرمایا پہل بھی نہیں کرنی اور جو امن دا درس دے کے مسلمانوں نو خراب کر دے نے انہاں اسپتال تے بھی بمباری کی تھی جتھے خواتین دے پڑاؤ سن اتھے بھی بمباری کی تھی
ਜਿੱਥੇ ਜ਼ਖਮੀਆਂ ਦਾ ਇਲਾਜ ਹੋ ਰਿਹਾ ਸੀ ਉੱਥੇ ਵੀ, ਜਿੱਥੇ ਪਨਾਹ ਦੇ ਕੈਂਪ ਲੱਗੇ ਸਨ ਉੱਥੇ ਵੀ ਬੰਬਾਰੀ ਕੀਤੀ। تو آقا کریم نے تے بڑے سبق دیتے اور ایسے واقعات نے۔ حضرت مولا علی مشکل کشا نے کافر نو نیچے گرایا، تلوار نال وار کر کے سر کٹن لگے تو انہیں منہ تے تھک دیتا، آپ نے تلوار پیچھے کر کے فرمایا جا معاف کیتا۔ انہیں پوچھیا اے علی میں اتنی توہین کی تھی اور منہ تے تھک سٹی اور تسی میں نو معاف کر رہے ہو، تو آپ نے فرمایا پہلے جو تلوار چکی سی اور رب دی رضا واسطے چکی سی، ہن تو جدو منہ تے تھکیا تو میں نو غصہ آیا تو میں تیرا سر اپنے بدلے واسطے نہیں کٹنا چاہتا، رب دی رضا واسطے کٹنا چاہتا۔ ہن کیونکہ میرے منہ تے تھک آئی سی میں غصے چاہاں تو میں غصے چ تینوں مارنا نہیں چاہتا، کیونکہ ہن انتقام اپنا ہوئے گا، جا تینوں معاف کہتا۔ اسی اپنے مجرماں نو معاف کر دیندے ہیں پر دین دے مجرماں نو کدی معاف نہیں کیتا۔ انہیں ہاتھ بڑھا کے کیا پھر مینوں بھی اس پاک مذہب وچ داخل کر جیڑا اتنا پیارے سبق پہ عطا فرماندا ہے۔ تو میدان جنگ وچ بھی ایک کردار حضور دے غلاماں نے پیش کیتا۔ اسرائیل دی او خاتون کے جو کچھ دن قیدی رہ کے آئی ہے فلسطین دے مجاہدین دے کول، انہیں آ کے جو دسیا نا کہ میں انہاں کول او انداز دیکھے نے جو کتاباں وچ محمد دے غلاماں دے پڑے ہوئے سن کہ ایک عورت نال کس طرح سلوک کرنا ہے۔ تو خیر بات لمبی ہو جائے گی۔ ایک جنگ دے اندر مسلمانوں نو فتح ہوئی، کچھ قبیلے مل کے مختلف علاقیاں تو آ کے مسلمانوں دے مقابلے سن، اور کچھ ایسے قبائل سن کہ جو جنگ وچ اپنی خواتین بھی لے کے آتے سن تاکہ اسی نسیے نہیں، اور کئی باری لے کے آئے تو خود نس گئے تو بچے قیدی ہو گئے۔ اس قسم دے بھی معاملات ہوئے۔ جنگ تو بعد کچھ مارے گئے، کچھ نس گئے، کچھ قیدی ہو گئے۔ تو قیدیاں وچ حاتم تائی دی بیٹی بھی قیدی سی، کیونکہ حاتم تائی دا قبیلہ بھی شامل سی، تو او بیٹی دی قیدی ہو گئی۔ جدوں حضور دی بارگاہ وچ قیدی پیش کیتے گئے تو کیونکہ کافر دی بیٹی یہ کفر دے ماحول وچ پرورش پائی سی، دوپٹہ نہیں سی، بال ننگے نے، موڑا والے اور گرد و نواح تو آن والے ہو، کافر دی بیٹی دا ننگا سر دیکھیا تو حضور تڑپ گئے۔ کندھے تو چادر جدا ذکر رب قرآن وچ فرماندا ہے اتار کے او دے سر تے کرائی۔ کہندی ہے میں تہاڈا کلمہ نہیں پڑھدی، مینوں اتنی عزت کیوں دے رہے ہو؟ فرمایا بیٹا کلمہ پڑھ یا نہ پڑھ یہ الگ بات ہے، پر چادر اس وجہ تو دتی ہے کہ میں تو سبق یہ دینا ہے، دھی دھی ہوندی ہے، بھاویں اپنی ہوے بھاویں غیر دی ہوے۔ ساڈے ملک دے اندر کتنے ایسے کیس آئے۔ مولانا مفتی اکمل صاحب نے ایک بیان دے اندر کیا کہ میرے کول مسائل آئے، لوگ مسئلے پوچھن آئے، روئے کہ سکے بھائی نے بہن نال زنا کیا۔ کیونکہ دین کو دوری ہو گئی۔ آج تو چند سال پہلے راول پنڈی ایک نوجوان نے خودکشی کیتی سی، اخبار وچ آیا سی، کیوں کہ 1.5 گھنٹے تو جس برکے چ لپٹی لڑکی دا پیچھا کر رہا سی، 1.5 گھنٹے چ بریاں سوچاں لے کے او دے پیچھے جا رہا سی، اور جدو محلے بھی داخل ہوئی تے گھر تک پہنچی تو پتہ چلیا میں بری نیت لے کے اپنی بہن دے پیچھے 1.5 گھنٹے تو پھر رہا، اور پھر اس نے خودکشی کر لی کیونکہ دین نہیں سکھایا۔ تیرے محلے چو لڑکی گھر تو باہر نکلے سامنے کتا کھڑا ہوئے تو وہ نہیں ڈر دی، مگر محلے دا نوجوان گلی چ کھڑا ہوئے تے ڈر جاندی ہے۔ اور واصف علی واصف کہندا ہے کہ تیری وجہ تو لڑکی رستہ بدل جائے پھر تیرے تے کتے چ فرق کو نہیں رہندا۔ تیری وجہ تو اگر لڑکی گلی چو گزر دیاں ڈرے کہ دی نظر دی بدی کولو بچنا مشکل ہے تو تیرے اور کتے چ فرق کو نہیں رہندا۔ حضور نے فرمایا میرا سبق یہ وے دھی دھی ہوندی ہے، بھاویں اپنی ہوئے بھاویں غیر دی ہوئے۔ اتنی عزت دیکھی تو کہندی ہے اتنی عزت دیندی ہو تو ایک مہربانی اور کر دیو، میں اپنے بھائی عدی بن حاتم کول جانا چاہنی ہوں، یمن یا شام دے قریب ایک جگہ تے رپوش ہے اور مینوں پتہ ہے کتھے ہے۔
حضور نے فرمایا میں غلامہ دی ڈیوٹی لگا دینا تینوں چھوڑ آندے نے. ویسے تو قیدیاں نو اس طرح نہیں چھوڑیا جاندہ پر تیری خواہش دا احترام کیتا جائے گا. چند صحابہ دی ڈیوٹی لگائی. 4 یا 5 دنوں دا رستہ سی. رستے چ آبادی تو بھی گزرے, ویرانے تو بھی گزرے, سیراب بھی سی, جنگل بھی سی, سورج دی دھوپ وچ بھی سفر کیتا تے رات دے اندھیرے وچ بھی سفر کیتا. تے جدوں پائی کول بہن پہنچی تے انہیں پہلا سوال یہ کیتا جو چھڈن آئے نے نہ رستے چ کوئی بدتمیزی تے نہیں کیتی. تے بہن نے تھپڑ پائی دے منہ تے مار کے کیا میں پیو دے پتر کول اتنی محفوظ نہیں جتنی محمد دے غلامہ کول محفوظ تھا. 5 دنوں دے سفر وچ میں سوچدی رہی ہاں کہ مینوں چھڈن واسطے محمد نے فرشتے کلے نے یا انسان کلے نے. ایک لمحے واسطے بھی میں انہاں دی نظر اپنی طرف اٹھدی نہیں ویکھی. میں جدوں بھی کوئی بات کیتی ہے تو ہر ایک بہن بہن کہہ کے بلاندا سی. پائی میں جدوں قیدی بن کے گئی تو مینوں اندازہ سی جو قیدیاں نال ہر علاقے سلوک کیتا جاندا ہے وہی کیتا جائے گا. پر جدوں انہاں دے نبی نے اپنے کندھے تو چادر اتار کے میرے سر تے کرائی, دل کہندا سی قدماں چ گر تے کلمہ پڑھ. پر میں بڑا اوکھا دل نو سنبھالیا, اجے نہیں انتظار کر, میں ایک باری ویر نو لے کے آواں, دوویں بہن بھرا کلمہ پڑھا گے. چل میں تینوں لین آئی ہاں, میں تیرے کول رہن نہیں آئی. ہو سکتا ہے کہ وہ دی نظر نے میرا ارادہ بھانپ لیا ہوئے تے میں نو چھوڑ دیتا ہے. میں تینوں لین آئی ہاں, ایک باری چل جا کے ویکھتے سہی, تھوڑی دیر بیٹھتے سہی, تو نظر کر تینوں دنیا چ محمد جیا سونا چہرہ نظر نہیں آئے گا. چند منٹ بیٹھ تینوں اودے جیا کریم کو نہیں ملے گا. تو ویکھتے سہی, میرا ابا بڑا سخی سی پر سخافتاں قربان ہو گئیاں. محمد تو جڑا دشمن دی بیٹی نو بھی عزت پیا دیندا. بھائی نو لے کے مدینہ پاک آئیاں, حضور دا کلمہ پڑھیا, ادھی تے نظر رحمت ہوئی, دل دی دنیا بدلی, غلام بن گیا. ہن کلمہ پڑھ کے کہندا ہے کرم آج بالائے بام آ گیا ہے, کرم آج بالائے بام آ گیا ہے, زباں پر محمد کا نام آ گیا ہے. تو میرے بھائیو دیکھو حضور دی تعلیمات اپنا کے انہاں دا کی کردار سی, اور لنگر کھا کھا کے آج ساڈا کی کردار ہے. تو جب تک اپنے علماء نال وابستہ نہیں ہوو گے, اپنے صحیح العقیدہ علماء کول بیٹھو, اپنی علماء کولو دین سیکھو. تنہائی وچ آ کے اجے آزان دا ٹائم نہ بھی ہوئے تو علامہ صاحب نو آ کے کہو میں وضو کردہ, ذرا دیکھو میرا وضو صحیح ہے کہ نہیں. میرے بھائی کتنے لوگ نے جنہاں دے وضو مکمل نہیں ہوندے, جدی کونی خشکی او دا وضو نہیں ہویا, جنہیں انگوٹھی پائی ہے سخت نیچے پانی نہیں گیا او دا وضو نہیں ہویا. بہت سارے معاملات نے. اپنے وضو درست کرو, علماء کو غسل دے طریقے پوچھو. دادے بن گئے لوگ مگر فرض غسل دے طریقے نہیں ہوندے, انہاں نو فرضاں دا نہیں پتا کہ غسل دے فرض ہیں کتنے. تو محفلاں کر کر کے نعرے مار مار کے توجہ نہیں کیتی, میلاد سکھیا نہیں. ایک واری میلادی بن, تینوں اگلی واری میلاد کرن دے مزے آ جان گے. کیونکہ جیڑا میلادی ہو کے میلاد کردا ہے نا, حضرت شاہ عبد الرحیم میلادی سن. تے ایک واری چھولیاں تے میلاد پڑھیا سی تے راتی حضور نے نا چنے کھا کے دسیا سی میں تیرے بھیجے ہوئے چنے پیا کھانا وا. اللہ میرا آپ دا حامی و ناصر ہوئے. آخر دعوانا الحمدللہ.